حضرت رابعہ بصری بی بی جان نفل پہیاں پڑھ دیاں تے چور آ گیا. چور آ کے تے درویش تے فقیر دی کلی وچ جھاتی ماری تے کلی درویش دی تے فقیر دی تے کی ملنا سی کچھ بھی نہ. چور ٹریا واپس تے حضرت رابعہ بصری نے اے انج کر کے سلام پھیریا تے چور پہ جاوے. آپ آواز دے کے فرما دیاں کچھ ملے آئی؟ کہندا کچھ نہیں ملیا. فرما دیاں فقیر دے بوے آیا خالی نہ جائیں تے کچھ لے کے جائیں ذرا دو گھڑیاں ٹھہر میں ویکھاں تیرے لئی کچھ ہے تے میں تینوں دے کے بھیجاں. میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے. اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے. سخی نہیں بھیج دے بوے تو منگتے خالی. میری ملت نوجوانوں حضرت رابعہ بصری نے اس چور نو فرمایا کچھ ملیا کہنے لگا نہیں. فرمایا خالی نہ جاویں فقیر دے بوے آیا کچھ لے کے جاویں. انہیں آکھا جی چلو جی تسی ویکھ لو کچھ دیون لئی ہے تے آپ نا پانی دا لوٹا بھر کے دے قریب رکھ کے فرما دیا نے جنی دیر میں کچھ تیرے واسطے ڈھونڈنی ہاں انی دیر تو وضو کر کے نا 2 نفل پڑھ لے. انی دیر تو نفل پڑھ تے میں ویکھاں تیرے واسطے کچھ گھر وچ ہے دیون لئی کہ نہیں. چور نو بھی خیال آیا کہ چلو فارغ بیٹھ کے کی کرنا میں بھی 2 نفل پڑھی لواں. کئی نوجوان میرے کو لا کے نا تے کہندے نے آسی صاحب رات نو میں جدو لیٹنا تے رات 1-2 بجے میری اکھ کھل جاندی ہے پھر میں بڑا زور لگانا پر اکھ نہیں لگ دی تے میں نو نیند نہیں آؤں دی. کو وظیفہ دے دیو کو تویز دے دیو میں نو مٹھی جی نیند آ جائے تے میں بچہ نو سمجھانا او بیٹا اگر تینو نیند نہیں آن دی تے نہ سو تینو اودوں جگایا گیا ہے جدو اللہ والے جاگ دے نہیں جو اکھ لگ دی کیوں کروٹا بدل کے رات گزارنے جھلیا اس ویلے اٹھ تینوں اٹھایا گیا ہے. اٹھیا نہیں تینوں اٹھایا گیا. اٹھ کے 2 نفل پڑھ لے کو وضو کر کے 2 نفل پڑھ کے او دی بارگاہ چ رکوع کر کے سبحان ربی العظیم سجدے چ سبحان ربی الاعلی کہہ کے کہے آ ویکھ لے تو عظیم تو اعلی میں نیواں تو اعلی میں نیواں تو عظیم میں نیواں تو اچا. فرمایا اس ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اچا آکھیا کر میں تینوں سویرے سارے جگ تو اچا کر دیواں گا. اچا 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 سبحان اللہ فرماؤ سارے. جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اج فرشتے جھک جھک کے ویکھن کتھے میلاد پہ ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے. لنگر پتہ نہیں ہے کہ نہیں کھا بیٹھے ہے بھی وہ کہتے ہیں لنگر کھا بھی بیٹھے نے تے ہے بھی تے ساڈے سیالکوٹ کہندے نے کہ بھوکا بٹیرا بہت لڑدا ہے تے کھا تے تسی ہن بیٹھے ہو تے ساڈے سیالکوٹے بھی کہندے نے کہ جدا کھائیے اودا گائیے. یہ دی امی نے دس کے بھیجا کہ تو پلے ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. جڑا کملی والے دے صدقیاں تے پلدا اونچا بولے سبحان اللہ. حضرت رابعہ بصری نے بھی فرمایا خالی نہ جاویں تو 2 نفل پڑھتے میں تیرے لئے کچھ ڈھونڈا. وہ چور نے وضو کیتا تے 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالیٰ نے اے اس طرح کر کے نفل جدو نیتے تے پہلی بار زندگی چودی بارگاہ چ حاضر ہویا نا تے اکھاں وچ اتھرواں دی جڑی لگ گئی. اکھاں وچ اتھرواں دی جڑی لگ گئی. جدو سجدے چ گیا تے اودا اٹھن نو جی نہ کرے. اتھے سجدے چ گیا تے اٹھن نو جی نہ کرے. نوجوانوں ادھر چور نے جڑے پہلے سجدے چ سر رکھے آؤ ادھر حضرت رابعہ بصری نے بھی کمرے چ جا کے سجدے چ سر رکھے آؤ تے رو کے کہن لگی نیلی چھت والی آؤ میرے بوے آیا سی کچھ نہیں ملیا میں تیرے بوے بھیجی آئی خالی نہ بھیجی. نوجوانوں ادھر حضرت رابعہ بصری رو رہی آؤ ادھر چور سجدے چ روئی جا رہا آؤ تے رو کے کہن لگا نیلی چھت دے مالک آؤ ساری زندگی چوریاں کر دیا گزر گئی ہے اج پہلی بار سجدہ کیتا بڑا لطف آیا ہے تے سجدے کے رو کے کہن لگا کجی اج معافی دے دے میں اج وعدہ کرنا اج سچی توبہ کر کے چلے اج تو بعد کدے چوری نہیں کراں گا گناہ نہیں کراں گا. نالے سجدے چ روندا ہے نالے عرضاں کردا ہے میں انا تے تلکن رستہ سنبھالا اے دھکے دیون والے پوتے
تے تو ہاتھ پکڑن والا رو کے کہن لگا تینوں اج تیرے حبیب دا واسطہ ہی اج میرے پچھلے گناہاں دی معافی دے دے اون جوانوں دی بھی رات سجدے تے روندیاں گزر گئی حضرت رابعہ بصری بھی سجدے تے روندیاں رہیاں جڑے ویلے فجر دی اذان ہوئی او چور جڑا توبہ کر کے سجدے تے اٹھیا اٹھ کے دروازے والے ٹرے آ حضرت رابعہ بصری آواز دے کے فرمادیاں نے تے جان لگا جاندیاں دس جا کچھ ملیا ہی او دی چیخ نکل گئی آسمان وال انگلی دا اشارہ کر کے کہنے لگا او مل گیا ہے مل گیا ہے او تے چلا گیا حضرت رابعہ بصری سجدے چ کہنے لگیاں اونوں ایک رات چ مل گئی ہے مینوں کیوں نہیں ملدا اتو آواز آئی رونا اونوں تیرے صدقے ملیا تیرے صدقے ملیا اونوں تیرے صدقے ملیا تیرے رب دی رحمت بہانے پہ ڈھونڈ دیا کدے میرا بندہ آئی جائے خبریں کدے آئی جائے میری ملت دے نوجوانوں کدے کدے اٹھیا کرو رات نو ہے جدو اکھ کھل جائے نا تو 2 رکعت نماز نفل دی نیت کر کے او دی بارگاہ چرد کریا کرو پچھلیاں دی دینو معافی اگو اپنی رحمت دا ہاتھ مینوں پھڑا دے تے مینوں ڈولن نہ دے مینوں او رستہ وکھا جڑا تیرے بندیاں دا راہ ہے میری ملت دے نوجوانوں کدے کدے اٹھیا کرو دی بارگاہ وچ اپنے گناہاں دی توبہ کریا کرو ان توبہ کرنے والے بڑے پسند نے کدے کدے شیطان بندے دے دل چ وسوسہ پاندا ہے کل گناہ کر کے توبہ کیتی تھی اج پھر کر لیے ہن کیڑا منہ لے کے رب کول جانا نہ جائی ہن نہ کری توبہ اللہ فرماندا بندیا کدھر شیطان دے آکھے لگ کے میرا راہ نہ چھڑ دیویں گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی اللہ فرماندا تو آ جایا کر میرا بوا چھڑ کے جاویں گا بھی کتھے آ جایا کر جے تیری گناہ دی عادت ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے جے بندہ ہی گناہ کر کے نہیں تھکدا تے او دی رحمت کدوں تھک چلی او دی رحمت کدوں تھک چلی ہے اللہ فرماندا تو آ جایا کر بس میری بارگاہ چ جھکیا کر رب نو گناہگار بڑا ہی پسند ہے بڑا پسند ہے جڑا گناہ کر کے اپنے رب ول لوٹ جاوے اب بچہ ویکھیا جے ماں تھپڑ مارے نا تے وہ جو مار دی ہے بچہ تیوں تو ماں دی گودی چ آوندا ہے نا انہوں پتہ ہوندا کہ ماریا بھی ماں نے تے چپ بھی انجی جدو بندہ گناہ کر کے رب وال دوڑتا ہے نا اس ویلے رب فرشتہ نو فرماندا ہے آ ویکھو اینو پتہ جے گناہ بھی میرا ہی کیتا ہے تے معافی بھی میں ہی دینی ہے آ ویکھو کیڈا چنگا میرے والی لوٹ کے آ گیا جے آ ویکھو لوٹ کے پھر میرے والی آیا جے اینو پتہ کہ دا رب میں ہی ہاں اینو پتہ معافی میں ہی دینی ہے اینو پتہ کہ رب کول جاواں گا تے میری بخشش ہونی ہے تے لوٹ کے میرے وال آ رہا توبو الی اللہ توبۃ نصوحا میرے نبی نے فرمایا حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لے وہ انج سمجھے جویں میں گناہ کیتا ہی نہیں جویں کیتا ہی نہیں وہ پاک ہو گیا گناہ وہ گناہ تو پاک ہو گیا لوٹ آیا کرو اپنے رب وال لوٹیا کرو گرامی قدر حضرات آج میں چونکہ جگراتے والے دا ذکر کرنا ہے نبی کریم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تو حضور نے صحابہ نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ شریف تو باہر آ کے نبی کریم نے مشرق وال چہرہ انور کیتا اپنے سینہ اقدس تو کپڑا ہٹا کے نبی کریم لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھدے رہے اگلے دن پھر عصر دی نماز پڑھی تے پھر فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئیے اسی مقام پہ آ کے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا اپنے سینہ اقدس تو کپڑا ہٹا کے سرکار لمبے لمبے سانس لیندے رہے تیسرے دن پھر نبی کریم علیہ السلام نے اس طرح کیتا نا تے حضرت عمر فاروق کو نہ ریا گیا تے عرض کیتی کملی والیا ادھر کی ہے سید عالم نے ارشاد فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسد ہے فرمایا نفس الرحمن ایتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی ہے تے جے سیال کوٹی اوکاڑے تے پنجاب دی پنجابی زبان ماں بولی زبان وچ عرض کرا ترجمہ تے میرے نبی نے فرمایا ایتھے آ کے کھلواں تے مینوں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آؤندیاں نے